میرے سرتاج ہور کیڑی چنگی گل ہے؟ عورت دی سارے تو چنگی گل ہے وہ غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد اونوں نہ ویکھے۔ مولا دی جواب سن کے آگے نبی کریم دی محفل وچ ہاتھ کھڑا کر کے عرض کیتی اے یا رسول اللہ جواب میں دیواں؟ نبی کریم ویکھ کے فرمایا بول علی۔ مولا علی نے عرض کی کمری والا عورت دی سارے تو چنگی گل ہے وہ غیر محرم مرد دا چہرہ نہ ویکھے، غیر محرم مرد عورت نہ ویکھے۔ میرے نبی نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں جو فاطمہ دی خوشبو پئی ہوندی جواب بس وہی دے سکدا جدی تربیت محمد نے کیتی ہوئے۔ میں چاہنا میاں محمد بخش کے دربار ہوتے ہوں کیڑا کلیہ برتا تے سبحان اللہ بولو گی بھائی میں نے پتہ مست ہو گیا پر شیخ سادی فرماتے نے اونٹ مستے ہوئے نا ایک من بھی بجائے دو من پار چک جائے عشق رسول دی مستی چی بولی جاؤ سبحان اللہ۔ آر پہ کڑی رحمت اللہ نے فرماتے نے ول تمہیں دی ایک بزرگاں نے پتہ نوجوان واسطے تمہ ایک پھالے بڑا کڑوا دوائیاں پنساری لوگ ڈال دینے ایڈا کڑوائے کہ حکماء کہندے نے کہ انہوں پیر دے نیچے رکھو تے کڑواہٹ منہ چاہ جاتی اتنا کڑوا ہوندا تمہ۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے ول تمہیں دی اے بھائی کوڑی ہوندی سنے پتیاں سنے دیاں جڑے کم کمامن ماما سو یکمو دیاں دیاں۔ اپنی بیٹیاں دے سرہ سے نبی دی بیٹی دے سر چادر دا سایہ کرو۔ آؤ ایک گل علی تے زہرہ دے پتران دی تے میں نے تو تانوں اجازت دو میں ویر کٹھے حاج کرن مدینہ تو مکے بل جا رہے 25 پیدل حج امام حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما نے پیدل مدینہ طیبہ تو مکے حج کی تے 25 غلامانو سواریاں تے بٹھا کے حج کرن بھیج دینے آپ پیدل جان دینے کسی عرض کی تھی حضور غلامانو سواریاں تے کہ آپ پیدل کیوں؟ فرمانا ایڈی بڑی بارگاہ چ چلیا سواروں کے جان دیا حیار آنے آپ پیدل جانا پیدل جا رہے راہ اتنا امام حسن بھوک محسوس ہوئی فرما لگے یار حسین بھوک لگی عرض کی تھی حضور او ککھا بھی کھلی اجازت دو گے تے کوئی کھاما نہیں لے کے آما فرمایا چل دو میں ویر کٹھے چل رہے جا کے دروازہ کھڑکائے تھی کہ مائی بڑیری باہر آئی امام حسن فرما لگے اما جی بھوک لگی مدینے دے مسافر تے کعبے دے حاجیاں کوئی کھاما نہ مل جائے مائی نے جدو سونے دا چہرہ ویکھنا تے مائی دی اکھا چینجے اتھرو جی میں تصویر ٹوٹ جاوے تو تصویر دے دانے گر دینا مائی زاروں کی تار رو کے نا تے آسمان وال ویکھ کے کہندی کی سے جے ایڈا غریب نہ بنا دو ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دیتی مائی ہاتھ جوڑ کے کہہ لگی بے تسی بڑے سونے ہو پر ماں بڑی غریبہ میرے گھر کھاون لی کچھ نہیں تے معافی کرے آجے امام حسن فرما لگے اما جی خالی اساں بھی نہیں جانا پانی دا پیالہ ہی پلا دے مائی بڑی راضی ہو کے کہنے لگی جو دو گھڑیاں ٹھہرو تے پھر میں بکری دا دودھ نہ دو کے لگے مائی پیالہ دودھا لے کے آ گئی آدھا امام حسن نے پی لیا آدھا امام حسن نے پی لیا تو میں ویر کرنے لگے مائی دیا چیخاں نکل گئیاں کہ روکے کہاں لگی میں جاندیاں دس جاؤں کیڑی ماں دلا میں جاندیاں دس جاؤں کیڑے باپ دی اولاد بیٹیاں سونیاں شکلاں والے میں جاندی واری دس جاؤں کدے ملن جی کرے کتھے آواں مڑ کے فرمایا اماں کدے ملن دل کرے مدینے آ جاؤ جے کہ مائی کہن لگی میں جاندیاں دس جاؤں ہوندے کون مڑ کے فرمایا اماں کدے مدینے آویں اے تریوں کرنا جاویں محمد دا بیڑا پوچھ گیا آئی ساڈا ایڈریس ہے اسی محمد دے گھر والے دو میں ویر حج تے ٹر گئے واپس مدینے آئے نا وقت گزریا مائی بڑی بڑیری ہو گئی ایک دن امام حسن نے نا اس مائی نے مدینے دی گلیاں چھ پھر دیا ویکھ لیا آپ پہچان گے مائی نے نہ پہچانے
امام حسن مائی نو گھر لے کے آئے تے بڑے دن خدمت تبادل کر دے ایک دن مائی کہنے لگی وے پترا وے منو میرے گھر بھی جان دے امام حسن نے مائی نو 3000 درہم تے 1000 بکری عطا فرمائی نہیں بولے سبحان اللہ تن تے کپڑے پاندہ نا اچھے کپڑے پاندہ نا سخاوت نہیں ہوگا پیٹ جو سونے لکمے ڈال لیندہ لذیذ کھانے ڈال لیندہ نام سخاوت نہیں ہوگا سخاوت انہوں کہندے نے کہ اپنے پیٹ جو 3 دن دا فاقہ ہوئے پر بوئے تو منگتا بھی خالی نہ جاؤ اسی تے مسجد دی جولی 8 دن بعد 10 روپے جمعے والے دن پانے ہوں نا 10 روپے تے 20 والی سوچنے ہیں تے ویخ مت نو کیڑے سخی دا ذکر سنا رہا جنہ دی صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی امام حسن نے مائی نو 3000 درہم تے 1000 بکری عطا فرمائی امام حسین دے دروازے تے نے منگتے نے صدا دیتی آپ کو کم بھی کر دے سن انہیں لکھ کے بھیجا جی میں بڑا غریب ہاں جی بڑا فقیر ہاں بڑا میں انہیں بڑے لمبے عربی دے شعر لکھنا تے وچ لکھیا کہنے لگا جی سخی دے بوئے ٹول گیا نا خالی تے لوگاں نے جا کے میں نے آکھنا سخی دے بوئے گیا تے خالی آ گیا انہیں خط اندر بھیجا امام حسین دے واسطے مال جمع کر دے ابھی دے دیا ابھی دے دیا انہیں سمجھا خورے میری گل نہیں منی گئی انہیں پھر شعر لکھ کے بھیجا کہنے لگا جی میں ٹر گیا نا اج خالی تے دنیا تے میں نہ بن جانا کہ محمد آگ دے بوئے گیا تے خالی آ گیا امام حسین نے جو کٹھا کی ترتیب سارے بیج دیتا باہر تے بیج کے فرمان لگے شعر لکھ کے بھیجا آپ فرمان لگے تو انج سمجھی منگیا نہیں تے میں انج سمجھاں گا میں دیتا ہی نہیں ماجھے کدے کالا نہ پیدا میں ہور دینا سی پر تو سمجھی تو منگیا نہیں میں سمجھا میں دیتا ہی نہیں ایڈے سخی میں اس پینڈ پہ گیا تے ساری تقریر سخاوت ہو جائے گی امام حسن نے 3000 درہم 1000 بکری عطا فرمائی وہ منگتا وہ مائی جدو 1000 بکری لے کے دروازے چ گئی نا امام حسن فرمان لگے اماں جی یہ میں اپنا حصہ دیتا ہے کہ ادھا پیالہ دودھ دا حسین بھی پیتا تھا مائی نو نا امام حسین دے گھر چھوڑے امام حسین بھی پہچان گئے آپ نے بھی بڑے دن مائی دی خدمت تواضع کی تھی کہ مائی ایک دن کہنے لگی وے مڑیو وے منو میرے گھر کیوں نہیں جان دیندے امام حسین نے بھی مائی نو 3000 درہم تے 1000 بکری دے کے نا کہ کانے کے فرماتے نے بڑے ویر دے گھر بعد وچ جاندی تے میں پہلے بہتے دینے ویر تو ود نہیں دیندہ کدھر بڑے ویر دی بے ادبی نہ ہو جائے اس واسطے پورے دے رہا کہ پہلے میرے گھر آؤں دی ہے کہ اماں جی میں بہتے دینے سن مائی جڑے ویلے دعادار بکریاں لے کے مدینے دی جو چمار نکلی تے مڑ کے گل لگی وے نظر خدا پا کر دے رہے ہو میں سچی پوچھا میں پہچانیا کوئی نہیں کون امام حسن دی آقا دی اچھرے آ گئے رو کے فرمان لگے اماں جب دا پیالہ پلا کے ایتھے ہی بھول گئی ہیں اسی دیکھنے محمد دیا قیامت آ لین دے اساں تینوں اوتھے بھی نہیں بھولنا جنت بھی نہ اللہ کے جانے خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ دعا اللہ کریم ساری حاضری قبول فرمائے صاحب عز بزرگاں دے اللہ درجات دی بلندی فرمائے سادات کرام دا اقبال اللہ مزید بلند فرمائے انہاں دا سایہ ساڑے سر تے سلامت رکھے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین